ایمان حیا ایمان دا حصہ وے جدے کول حیا نہیں گاؤ خودے کول ایمان نہیں گاؤ ہن میں تہاڈے کول سوال کرنا چاہنا وے میں پوچھنا چاہ رہا وے لوکو اج ساڈے چ کنا حیا رہ گیا وے تیرا نبی ہوے جڑا کافر دی تی دا حیا کردا پیا وے مسلمان دی بیٹی نو مہندی دیاں تھالیاں میرا رسم ہنا دے کارڈ چھپانا وے رسم ہنا دے کارڈ چھپانے والو پنجابی چ ترجمہ کر جاواں رسم ہنا دا مطلب کی ہے کہ میرے گھر دے اندر میں اپنی تیاں نو اپنی نواں نو اپنی بیٹیاں کواریاں نو سجا پجا کے بیوٹی پارلر تو میک اپ کرا کے گلی بازار چ لے کے آواں گا 1000 بار دا ویڈیو راڈ کیمرہ فلم لواواں گا رج کے ویکھیا جے کمرہ نو دوپٹے بن کے آیا جے تے ڈانس کردے آیا جے مجرا کرنا جے نچنا جے کنجراں دے گھر آنا جے کنجر بن کے آنا جی سانو تے نچنا نہیں آندا کسے یار بیلی کو نچنا سیکھ لیا جے کیونکہ مہندی تے آنا جے میریاں بیٹیاں دے سامنے نچنا جے تے او جناب جی کی بنے گا جدو لڑکیاں دے سامنے ڈانس کرن گے لڑکیاں دیکھن گیاں مہندیاں تھالیاں پکڑیاں ہون گیاں اتے دوستا شمع جلدی ہوئے گی عرض کردہ موم بتی جلدی ہوئے گی مہندی دے اتے موم بتی لگی ہوئے گی ہتھاں چ تھالیاں پکڑیاں ہون گیاں پھر آنکھوں میں اشارے ہوں گے کچھ تمہارے کچھ ہمارے ہوں گے کچھ تمہارے کچھ ہمارے ہوں گے میں پوچھنا چاہ رہا ہوں یا اللہ کیا بن گیا میرے نبی دی امت دا حال اج کاش میرا صدیق دیکھے اج کاش میرا فاروق دیکھے آج کاش میرا عثمان دیکھے آج کاش فاطمہ زہرا دیکھے آج کاش زینب دیکھ دی آج کاش سیدہ فاطمہ دیکھ دیا آج کاش سیدہ حفصہ دیکھ دیا آج کاش جناب عثمان دیکھ دے آج کاش کملی والا دیکھ دا آج کاش تیرا میرا حلال نبی دے یار دیکھ دے دل کے بگولے چل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے یا اللہ جنہاں نو سدے نہیں دیتے محلے دار آندے نہیں سانو تے صدا نہیں دیتا وہ آندے نے جنہاں نو نہیں صدا دیتا گھر دیاں چھتاں تے چڑھ کے ویکھو ایک ٹگر چ 200 ویکھو نالے کنجر ویکھو نالے بے ایمان ویکھو نالے نچن ٹپن والے گلوکار ویکھو نالے ساڈیاں تیاں پینا ویکھو ڈب کے مرن دا مقام تو اسلام دے نام تے تباویں تو فاطمہ دے حیا تے تباویں خدیجہ پاک دے حیا دی تصویر نہیں آل محمد دے حیا دی تصویر نہیں ذرا گل سن لو غیرت مندو میں تہاڈیاں غیرتاں دا خیر خائے میں پوچھنا چاہ رہا ہوں میں لڑکیاں نو پوچھنا چاہ رہا ہے میں لڑکیاں نو پوچھنا چاہ رہا ہے کس اسلام دے نام دیتے گلی بازار چ مہندی لے کے نکل دیاں جے پنڈاں دی خیرت نہیں سی جس گھر چ تی جوان ہوے کدی او دی کنڈی نہیں کسے کھڑکائی سی کہ یارے تیاں لا کارے پنڈاں چ نیاں غیرتاں سی سمانے والے ہو شہراں چ تے بغیر تی عام ہے شہراں چ بے حیائی عام ہے پر پنڈاں چ تے انی غیرت سی میرے ویرا کواری تی نو کدی کسے داتن نہیں کرن دتی سی کواری تینوں کدی کسے سرما نہیں پاؤن دیتا سی کواری تینوں کدی لال جوڑا نہیں پاؤن دیتا سی کواری تینوں کدی کسے بیاہ شادی تے نہیں جان دیتا سی جدے کر جوان تیاں ہوندیاں انہاں کدی اپنے بھتیجیاں نو گھر چ نہیں سی آن دیتا اپنے پانجیاں جواناں نو کدی گھر چ نہیں سی آن دیتا کیونکہ انہاں نو پتہ سی مدینے والے نے کہا ہے سکی بہن تے سکا بھرا جوان ہو جے ایک بستر تے نہیں لیٹ سکدے ایک کمرے چ نہیں لیٹ سکدے تیرا خیرت والا مذہب کہندا سکی بہن تے سکا بھرا جوان ہو جے ایک بستر تے نہیں لیٹ سکدے ایک کمرے چ نہیں لیٹ سکدے میں پوچھنا چاہ رہا ہوں بہن دے تے بندہ اکھ نہیں رکھ سکدا بہن نو جانو مانو نہیں کہہ سکدا بہن دے نال دوستا بندہ بد فعلی دا ارادہ نہیں کر سکدا بہن واسطے سوچ بھی نہیں سکدا پر اسلام کہندا ہے سکی بہن تے سکا بھرا جوان ہو جے ایک بستر تے نہیں لیٹ سکدے ایک کمرے چ نہیں لیٹ سکدے تیرا مذہب ہے کیڑا تیرا تبدیلی والا مذہب ہے کیڑا تیرا انقلاب والا مذہب ہے جڑا لڑکی لڑکے نو کٹھیاں کردا وے جڑا اکیڈمی چ کٹھیاں کردا وے جڑا کالج چ کٹھیاں کردا وے یونیورسٹی چ کٹھیاں کردا وے کیڑا مذہب تیرا ہے میرا مذہب تے کہندا ہے سکی بہن تے سکا بھرا جوان ہو جے ایک بستر تے لیٹ نہیں سکدے ایک کمرے چ لیٹ نہیں سکدے اے شریعت محمد کریم کہہ رہی ہے اے فاطمہ دا حیا کہہ رہا ہے اے نا حیا ہے تو تے چوکاں دیاں گلاں کرنا ہے دھرنے چ لڑکیاں لڑکے بٹھانا ہے فاطمہ تو زہرا میرے نبی دی انگلی پکڑی ہے رستے چ جا رہیاں نے ایک عبداللہ بن ام مکتوم نبینا صحابی چلدا آ رہا وے چلنے دی آواز کنا چ پئی میرے نبی دی بیٹی فاطمہ نے اپنے بابے دی انگلی چھوڑی میں کسے لانگ ماری دی بات نہیں کر رہا کسے ترنے دی بات نہیں کر رہا کسے سیاستدان دی بات نہیں کر رہا میں فاطمہ دے بابے دی بات کر رہا ہے میں مدینے والے دی بات کر رہا ہے میں دین اسلام والے دی بات کر رہا ہے میں جنت والے دی بات کر رہا ہے رب دے محبوب دی بات کر رہا میں
فاطمہ دے بابے دی بات کر رہے ہیں فاطمہ تزارو آل محمد نو ماننے والو کہندیاں نے چھپ گئیاں میرے نبی فرماندے ہو میری بیٹی فاطمہ چھپنے دی وجہ بیان کیتی جائے ابو جی کسے دی چلنے دی آواز سنائی دیتی ہے کسے دے چلنے دی آواز سنائی دیتی ہے میرے نبی فرماندے نے بیٹی او تے نبی نہ صحابی چلدا آ رہا ہے او تے عبداللہ بن ام مکتوم او دے چلنے دی آواز آ رہی ہے میرے نبی دی بیٹی فاطمہ کہندی ہے فاطمہ کہندی بابا دنیا دے تے فاطمہ دی غیرت گوارا نہیں کردی میں علی دی دی بیوی ہوں جنت دے سرداراں دی ماں میں مدینے والے دی بیٹی ہوں میری غیرت گوارا نہیں کردی فاطمہ دی نظر کسے غیر محرم اندے تے بھی پے جاوے اج میں دوستا تینو غیرت جگانا آیا میں تینو شیشہ دکھانا ہے میں تینو پلیا سبق یاد کرانا آیا میں کہ محمد سے وفا تو نہیں تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہے تم دیے بات مخالف سے نہ گھبرائے اکاؤ یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے شہر مشرق سیال کوٹ دی آن شان پاکستان دی پہچان تصور پاکستان دنیا دے تصور دین والا پاکستان دا نقشہ دسن والا میرا مفکر رانا جی پاکستان علامہ اقبال رحمت اللہ علیہ کہندے نے خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے میرے یوتھ دے جوانوں میں پوچھنا چاہ رہا تاڑے چ بے حیائی دا جنون بولدا ہے تاڑے چ دوستاں ہندوستان دا جنون بولدا ہے تاڑے چ اداکاراں دا جنون بولدا ہے تیرے چ دوستا شوریا دے حسن دا جنون بولدا ہے تیرے چ کترینا دے گندے دوستا پوزاں دا جنون بولدا ہے تیرے چ